ایان فاطمہ بیٹی تیرے ابو دے دروازے تے ہور نہیں کوئی آیا. کون آیا؟ ماپیاں کولوں بال ایان لے جا زور لگا کے آج تینوں مینوں بیٹی پیاری اے وقت بٹھاون آیا. آج عائشہ حفصہ زینب تائیں بیوہ کر دکھلاسی حسن حسین نواسے میتھوں اے جدا کراون آیا. اے میری پیاری فاطمہ بتائی تیرے ابا دی دے دروازے تے کون آیا؟ اے آباد کنندائی قبران اے آباد کنندائی قبران تے کردائی شہر اجاڑا موت پیالہ پلاوے سبنا آج منو پلاون آیا. اینج نبی پاک نے اپنا ہاتھ مبارک بلند فرمایا اے زبان تو فرماندے نے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اللہم الرفیق الاعلی. اما جی فرما دیا نے انج کر دیا محبوب دا ہاتھ نیچے آنا شروع ہویا. میں جلدی نہ محبوب دا ہاتھ مبارک پکڑ لیا. میں سمجھ گئی مصطفیٰ سانو جدائیاں دے گیا نے. میں سمجھ گئی بلال دے آقا دنیا تو رخصت فرما گیا نے. میں سمجھ گئی فاطمہ یتیم ہو گئی ہے. میں سمجھ گئی مدینہ ویران ہو گیا. میں سمجھ گئی آمنہ دے در یتیم دنیا دا سفر مکا گیا نے. اینج مسجد نبوی تے حجرے دے درمیان جیڑی کھڑکی ہے اس کھڑکی دے کول جا کے ماں جی آواز دے کے فرمان دیا. اینج مسجد نبوی کھچا کھچ صحابہ نہ پری ہے. صحابہ پریشان نے اللہ دے پاک پیغمبر دی طبیعتوں تے سیدہ فرمان دیا نے وے نبی دیو صحابیو آج تو آڈے نبی تو آنو یتیم کر کے چلے گئے نے. مصطفیٰ یتیم کر کے چلے گئے نے. مدینے اندر کوہرام مچ گیا. جناب فاروق اعظم جیسا جری شجاعت بہادر انسان اج مسجد نبوی دے دروازے تے کھڑے تلوار پھڑی ہے. فرماندے نے جن نے اے آکھیا نبی پاک فوت ہو گیا نے میں اودی گردن اڑا دیاں گا. صحابہ جا کے جناب صدیق نو کہن لگے ابو بکر جناب عمر دی کیفیت حالت ہے. آپ دوڑے دوڑے آئے اینج جناب عمر دے کندے تے ہاتھ رکھیا. عمر گل تے سن. جناب عمر اپنی گل تے بزد نے. جناب ابو بکر صدے مسجد نبوی تے منبر رسول تے آئے. مختصر جا خطبہ پڑھیا تے فرماندے نے من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت. ونال فرمان دینے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افا اماتا او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. لوگو
جیڑے محمد کریم دی عبادت کر دے سن او جان لو کہ نبی پاک دنیا تو تشریف لے گئے تے جیڑے اللہ دی عبادت کر دے سن اونا دا رب زندہ تے انہیں ہمیشہ ہی زندہ رہنا اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ پر 3